کی ناں اے تہاڈا؟ محمد ندیم۔ کتھوں آئے جے؟ ننکانہ صاحب۔ اچھا، کی کرن آئے او ایتھے؟ بس چڑیا گھر دیکھنے آئے آں۔ اچھا، ننکانہ صاحب۔ تے اینی کی تہانوں چڑیا گھر دی یاد آ گئی، تسیں روزیاں چ چڑیا گھر ویکھن آ گئے؟ بس دوست آیا ہوا تھا ادھر موبائل لینے کے لیے۔ اچھا، ایہہ دسو روزے کیویں لنگھ رہے نیں، کیسے گزر رہے نیں؟ روزے ماشاءاللہ بہت اچھے گزر رہے ہیں اور موسم بھی جو ہے نا بہت اچھا ہے اور ادھر آئے ہیں، چڑیا گھر دیکھ رہے ہیں اور بہت ہی انجوائے کر رہے ہیں۔ تے افطاری فیر ایتھوں ہی کر کے جانی اے؟ جی، افطاری جو ہے نا آج ادھر ہی کریں گے، کہیں ریسٹورنٹ میں جائیں گے۔ اچھا، صحیح، صحیح۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہدے پیر نئیں ہوندے، اوہ بھجدی اے، منہ نئیں ہوندا تے سب کجھ کھا وی جاندی اے؟ منہ نئیں ہوندا تے سب کجھ کھا وی جاندی؟ سپ ہوندا، اوہدے پاؤں نئیں ہوندے۔ نئیں، نئیں، منہ تے ہوندا اے نا۔ ہاں، منہ ہوندا اے۔ اس چیز دا منہ وی نئیں ہیگا۔ اس چیز دا، تسیں دس دیو، تسیں بہتر جاندے او۔ نئیں پتا؟ نئیں۔ اگ۔ ہاں۔ اچھا، مینوں ایہہ دسو، تہانوں کوئی شعر آندا اے؟ جی، آتا ہے۔ سناؤ۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں کیک، میرا دوست لاکھوں میں ایک۔ ایہہ تسیں اپنے دوست نوں کدی عید کارڈ تے لکھ کے دتا اے؟ جی، دوست بھی ہے، بھائی بھی ہے، سب کچھ ہی ہے۔ اچھا، صحیح، بہت بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ ہاں، شکر الحمدللہ۔ کی ناں اے تہاڈا؟ میرا نام یحییٰ خان۔ کتھوں آئے جے؟ سوات سے آئے ہیں۔ اچھا، سوات توں آئے او۔ کی کرن آئے او ایتھے؟ سیر کرنے آئے تھے، بچوں کی چھٹیاں تھی، ادھر برف باری ہوتی ہے تو اس لیے انہوں نے کہا کہ ہم لاہور دیکھنے جا رہے ہیں تو۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہاڈا رمضان کیویں گزر رہیا اے؟ رمضان تو، وہ تو مشہور کہاوت ہے کہ رے پٹھان جانے تو رمضان جانے، ہم تو روزے رکھنے ہی ہوتے ہیں اور روزہ صبر کا نام ہے۔ ہم یہی کہیں گے کہ صبر سے کام لے لے اور روزے رکھ کے تو یہ ہمارے لیے پھر عید منانے کا بھی مزہ ہوتا ہے اور مسلمانوں کا ایک ایمان ہے کہ روزے ہمارے لیے جنت کے کمانے کے باعث ہے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی جنی زیادہ ودھدی اے، اونی گھٹ وی ہوندی جاندی اے؟ نمک تو نہیں؟ نہیں، نہیں۔ اچھا، آپ کوئی آپشن دیتے ہو اس میں کہ نہیں؟ اسیں اوہنوں منانے وی بڑی خوشی نال آں۔ اچھا، عید؟ نہیں، نہیں۔ اچھا، نہیں۔ ہر سال کسے نہ کسے دی مناندے آں۔ سالگرہ؟ تے سالگرہ نال کی چیز ریلیٹ کردی اے؟ کیک؟ نہیں، نہیں، تہانوں روزے چ وی کیک یاد آ رہیا اے؟ ہاں، نہیں، سالگرہ کے ساتھ وہی فکس ہوتا ہے۔ نہیں، نہیں، میں دس دیاں؟ ہاں جی۔ عمر۔ عمر ودھدی وی اے تے گھٹدی وی اے۔ اچھا، تہانوں کوئی شعر یا نعت آندی؟ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ میں ٹھیک ٹھاک، تسیں سناؤ؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کی کرن آئے او ایتھے؟ میں بچیاں دے نال آیا سی، اج میرا آف سی تے میں کہیا چلو بھانجے بھانجی نوں انجوائے کروا دئیے تھوڑا۔ اچھا، صحیح۔ تے کی انجوائے کروا رہے او؟ انجوائے، بچے شیر دیکھ کے بڑا خوش ہوئے نیں۔ جدوں ایہناں دے کول آیا نا ونڈو وچ، تے بچے بڑے ایکسائٹڈ ہوئے نیں۔ اچھا سر، رمضان کیویں لنگھ رہیا تہاڈا؟ رمضان ماشاءاللہ الحمدللہ جی، بڑا بلیسڈ مہینہ ہوندا اے تے اسیں بڑے شکر گزار ہیگے آں اللہ کریم دے کہ اللہ کریم نے اک دفعہ فیر سانوں ایہہ مہینہ وکھایا۔ تے اتوں سردیاں چ رمضان۔ ہاں جی، سب توں وڈی بلیسنگ ایہہ اے کہ سانوں گرمی نئیں لگے گی انشاءاللہ۔ تے کیسا فیل ہو رہیا اے، اس رمضان دی کی وائب اے؟ الحمدللہ بڑی پازیٹو وائب اے جی۔ رحمتاں والا مہینہ اے، اللہ کریم نے بخشش دے دروازے کھولے ہوندے نیں تے جیہڑا اے جہنم دے دروازے بند کیتے ہوندے نیں، تے ایہہ ساڈے لئی بڑی وڈی بلیسنگ اے۔ بالکل۔ تے اسیں ایہنوں جنا اویل کر لئیے ساڈے لئی چنگا اے۔ مینوں ایہہ دسو، اوہ کیہڑی شے وے جیہڑی بولدی کچھ نئیں اے، لیکن سانوں سب کچھ دس دیندی اے؟ ساڈا دماغ ہی ہوندا ویسے۔ نئیں، نئیں۔ نئیں، مینوں نئیں آئیڈیا۔ ویکھدی اے لیکن بولدی نئیں، تے سب کچھ دس دیندی اے۔ گھڑی؟ فیر تسیں دس دیو، مینوں نئیں آئیڈیا۔ لڑکیاں نوں بڑی آبسیشن ہوندی اے اوہدے نال۔ لڑکیاں نوں کہ لڑکیاں نوں؟ اوہ ہٹدے نئیں اوہدے اگوں۔ اچھا، آئینہ۔ آئینہ، ہاں جی۔ اچھا سر، تہانوں کوئی شعر آندا اے؟ شعر آندا اے۔ سنا دیو۔ صلیبِ وقت پر میں نے پکارا تھا محبت کو، میری آواز جس نے بھی سنی ہوگی ہنسا ہوگا۔ جون ایلیا دا شعر اے تے مینوں بہت پسند ہیگا شعر۔ اچھا، کون ہسیا تہاڈی محبت تے؟ زمانہ وی ہسدا سی، آپ وی، ہن تے اسیں آپ وی ہس لینے آں۔ اچھا، کیوں، ملی نئیں محبت؟ نئیں ملی اے، بہت زیادہ ملی اے، ایس لئی۔ زیادہ مل گئی؟ رج گئے۔ رج گئے او؟ رج گئے آں۔ ارینج میرج سی تہاڈی کہ؟ نئیں، ایہہ بیسیکلی ایہہ لو سٹوری دے نال ریلیٹ اے، ایہہ شادی دے نال ریلیٹ نئیں کردا شعر۔ اچھا سر، مینوں ایہہ دسو کہ تہاڈا رمضان چ سحری تے افطاری دا کی شیڈول اے؟ سادہ جی، سحری ہوندی اے، پراٹھا انڈا ہوندا اے، نال چاء ہوندی اے۔ تے افطار وچ وی سمپل جیہا اہتمام ہوندا اے، یعنی کہ سموسے پکوڑے کدی چل جاندے نیں ایہہ چیزاں، لیکن ڈیلی بیسس تے نئیں۔ فیورٹ ڈش کیہڑی ہوندی اے جیہڑا تسیں روزے چ بہہ کے سوچ رہے او کہ یار اج افطاری چ ایہہ بنے، ایہہ بنے؟ کدی کدی پکوڑے وغیرہ انجوائے کر لئی دے نیں، ویسے بریانی ہو جائے تے فیر اوہ ذرا سارے دن دی تھکن اتر جاندی اے۔ بندہ سب توں پہلے کھاندا ہی افطاری چ بریانی اے جے پکی ہوئی۔ بالکل۔ چلو سر، بہت بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ آغا حبیب الرحمان۔ کتھوں آئے جے؟ میں گھوٹکی سندھ توں۔ اچھا، کی کرن آئے او ایتھے لاہور؟ ایتھے ویکھن آئے سی اور ٹیسٹ سی، اوہ دینے آئے سی۔ اچھا، کس چیز the test C? Staff nurse دا۔ اچھا، واہ۔ تے ہوئی ہوگے پاس؟ کنی کو تیاری کیتی سی؟ الحمدللہ تیاری فل سی، لیکن سیٹاں بہت کم سی۔ آؤٹ آف سلیبس تے نہیں آ گیا کچھ؟ نہیں، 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 وہ سارا کچھ جو ہے ساڈا کلینک دے بارے سی۔ اچھا، تے کی ناں لئی دا ہے، کوئی امپورٹنٹ سوال ہی بس یاد کیتے سی کہ پورا سلیبس یاد کردے ہو؟ نہیں، الحمدللہ، جو ہے نا، سارے ہی مجھے آ رہے تھے اور اس کے بعد میں نے مطلب اچھا ہو گیا۔ جی، جی، 35، 40 سے 35 آؤٹ آف اٹھائے تھے میں نے۔ چلو، انشاءاللہ، اللہ پاک تہانوں کامیاب کرے۔ اچھا، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز ہے جیہڑی لکھدی ہے لیکن پڑھ نہیں سکدی؟ پین۔ پین، واہ جی واہ، ایہہ ماشاءاللہ پاس ہو جائے گا۔ جی، جی۔ اچھا، مینوں دسو کہ تہاڈے روزے کیویں لنگھ رہے نیں؟ ماشاءاللہ بہت اچھے، اور رمضان شریف ہے تو اس لیے مزہ آ رہا ہے روزوں میں۔ کی کھاندے ہو سحری چ، کی کھاندے ہو؟ سحری چ دہی اور اس کے ساتھ پراٹھا، چائے۔ کنے پراٹھے کھا لیندے ہو؟ بس ایک۔ اک ادھا ہی کھا لیندے؟ جی، جی۔ اچھا، تے افطاری چ کی کی کھاندے ہو؟ افطاری چ فروٹ ہو گیا تے دال چنے، اس دی کی کہتے ہیں، سلاد۔ سموسے پکوڑے نہیں کھاندے؟ نہیں، نہیں، کیونکہ خود ہماری فیلڈ ایسی ہے تو اس وجہ سے۔ میڈیکل دا جیہڑا سٹوڈنٹ ہے تے اوبویسلی اوائڈ کر رہا ہے، بہت اچھی گل ہے۔ اچھا، کی پیغام دینا چاہو گے رمضان دے حوالے نال جنریشن نوں؟ یہی ہے کہ سارے روزے رکھیں، اللہ کی عبادت کریں، اللہ کو راضی کریں، کیونکہ یہ جو بھی آفتیں آ رہی ہیں، یہ ہمارے اعمال کی وجہ سے آ رہی ہیں۔ تو اس وجہ سے ہمیں جو ہے نا، روزے رکھنے چاہیے اور جو ہے، اللہ کی عبادت کرنی چاہیے بہت زیادہ۔ انشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو کہ تہانوں کوئی شعر آندا ہے؟ نعت سنا دیواں؟ ہاں، نعت سنا دیو۔ سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں، سرداریاں مختاریاں محمد اتے ختم ہو گئیاں۔ بہت بہت شکریہ، ماشاءاللہ تہاڈی بہت اچھی آواز ہے، بہت شکریہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال ہے تہاڈا؟ شکر الحمدللہ۔ کی ناں ہے تہاڈا؟ میرا نیم ہے محمود علی۔ کتھوں آئے جے؟ اسی ضلع بہاولنگر توں۔ اچھا، ماشاءاللہ، کی کرن آئے ہو ایتھے؟ آؤٹنگ تے۔ اچھا، آؤٹنگ کرن آئے ہو؟ نہیں، میرا مطلب کہ سپیشل کسے گھر آئے ہو یا ویسے لاہور گھومن آئے ہو؟ نہیں، اک دو کم سن، اس دے نال سوچیا کہ چلو تھوڑی کو آؤٹنگ وی کر لئیے۔ اچھا، صحیح۔ آؤٹنگ وی ہو گئی ہے۔ ہن آئے آں ایتھے زو دے وچ تے فیر انشاءاللہ اچھرے جانا ہے۔ اچھا، صحیح۔ اچھرے توں شاپنگ کرنی ہے کوئی؟ شاپنگ وی کرنی ہے، بالکل شاپنگ ہی کرنی ہے۔ اور اس توں بعد اسی جانا ہے شالامار باغ۔ تے اسی دیکھ رہے ہاں کہ ماشاءاللہ ایتھے لاہور دے وچ موجودہ محترمہ وزیر اعلیٰ پنجاب مریم نواز صاحبہ نے بڑے ترقیاتی کم کروائے نیں۔ ہاں جی، ماشاءاللہ۔ مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی شے وے جیہڑی بولدی نہیں لیکن سانوں سب کچھ دس دیندی ہے؟ اکھاں نیں۔ نہیں، اکھاں وی ہیگیاں نیں لیکن اک ہور چیز ہے۔ جیہڑی بولدی نہیں لیکن سانوں سب کچھ دس دیندی۔ دس دیندی۔ ہاں جی، بتاؤ جی تسی۔ آئینہ۔ آئینہ، ویری گڈ۔ ہاں جی، آئینہ ہے اوہ چیز۔ صحیح۔ اچھا، مینوں دسو، تہانوں کوئی شعر آندا یا کوئی نعت آندی؟ نعت آندی۔ سناؤ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، سرور کہوں کہ مالک و مولا کہوں تجھے، باغ خلیل کا گل زیبا کہوں تجھے، لیکن رضا نے خط میں سخن اس پہ کر دیا، خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے۔ ماشاءاللہ، بہت بہت شکریہ سر، بہت شکریہ۔ جزاک۔